سے سیکھ لے جان عالم ہو فدا اے خاندان اہل بیت بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے گئے وہ قدر و شان اہل بیت کس شکی کی ہے حکومت آئے کیا اندھیر گئے دن دہاڑے لٹ رکھا گئے اور کاروان اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں لعنت اللہ ہے علیکم اور دشمنان اہل بیت بے ادب گستاخ فرقہ کو بتا دے اے حسن یوں بیان کرتے ہیں سنی اور داستان نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، حسینیت، حسینیت۔ میرے نبی کائنات دے پیارے غلاموں، کائنات چے پہلا گھرانہ ہے جدی تربیت مشن تی ہوئی ہے خاص مقصد تے پاک نبی نے پروان چڑھائے نے حسین فرما دے نما ناراض نہ ہو میں نانا پاک تو گھٹی لئیے نانا پاک نے تربیت فرمائی ہے نانا پاک نے میں نو بچپن اندر خود شہادت دے تمغے تے ڈگریاں دیتیاں نے اما جدو نانے ڈگری دیتی ہے کسے صحابی اعتراض نہیں کیتا میں نو نانی جناب اما عائشہ خود فرمایا ہے پاک نبی نے ارشاد فرمایا اخبرنی جبریل ان ابنی غازہ یعنی الحسین یقتل بارض الطف وجاءنی بغازہ التربہ میں نو نانی خود دسیا ہے حسین پاک دی شہادت دی خبر نبی نو جبریل دیتی ہے حضور فرمایا میں نو جبریل نے مقتل گاہ دی مٹی بھی لے آکے دیتی ہے دوجی روایت جناب ام سلمہ پاک دی فرمایا میرے گھر کھیڑ رہے نے پاک نبی مسکرا رہے نے شہزادیاں دا کھیل دیکھ کے تھوڑی دیر گزری ہے حضور دی آنکھاں نم نے فرمایا عرض کی تھی آقا ہونے اکھاں تر ہو گئیاں نے فرمایا آج او فرشتہ آئے جڑا اس تو پہلے کدے نہیں آیا انہیں میں نو آکے دسیے آقا توڑی امت توڑے بیٹے حسین شہید کرے گی میں آکھیا کتھے انہیں آکھیا مٹی بھی لے آکے دیواں اجازت ہوئے تھے او مٹی دے گی ہے مٹی سلمہ رکھ لے جدو مٹی خون بن جائے میرا بیٹا حسین شہادت دا جام پی جائے گا میرے نبی دے غلاموں اے تمغے نبی دیتے ڈگریاں نبی دیتی ہے راستہ نبی نے دسے آئے نشان نبی نے دسے آئے پہچان نبی نے خود عنایت فرمائی ہے فرمایا پیاری اماں آج میں نانے دی پشت بیٹھے ہاں تھوڑی دیر بعد تیرے بابا جان نے سر چکے آئے جدو تیرا پتر سجدے چ سر جھکا ہے
قیامت تک سر اٹھاواں گا نہیں جدو نانا شر انور رکھے آئے مقتدیاں وچ جناب ابو بکر بھی ہے عمر و عثمان بھی ہے پاک علی بھی ہے جدو تیرا پتر سجدے چ سر رکھے گا میرے مقتدیاں وچ اکبر تے ہو سی مگر جوانی لٹ چکی ہو سی اونو محمد تے ہو سی مگر جوانی لٹ چکی ہو سی قاسم تے ہو سی مگر تقسیم ہو چکی ہو سی اما دھرتی کرب و بلا دی ہو سی دشمن دے چمک دیاں تلواراں ہو سن دشمن دے برستے تیر ہو سن تیرا پتر سجدے چ سر رکھے گا پھر اٹھائے گا نہیں اس منظر نو ہر درویش صوفی عالم عارف بیان کرے گا فقیر پیر آکھے گا گولڑے دا سید نصیر آکھے گا ابن ہے در کی طرح پاس وفا کس نے کیا ابن ہے در کی طرح پاس وفا کس نے کیا زیر خنجر آخری سجدہ ادا کس نے کیا حق جو تعلیم نبی کا تھا ادا کس نے کیا آدمی کو آدمیت آشنا کس نے کیا کربلا میں جو ہوا وہ اے یزید بدسیر بے خطا تو ہے تو پھر جو کچھ کیا کس نے کیا حشر یہ برپا کس کے اشاروں پر یزید آل زہرا پر ستم اوے بے حیا کس نے میرے پاک نبی دے پیارے ایک کائنات دا واحد گھرانہ ہے اے واحد شخصیت اے پرسنالٹی حسین دی اے دی منزل دتائی اور نانے کیتا آیا ڈگمگایا ہٹیا نہیں ہے پھر 61 ہجری دور آیا دنیا دا خناس انسان تخت حکومت آیا حسین باؤ دے عزائم نو او دے گھٹیا غلیظ ارادیوں نو بھانپ گئے سامنے دو راستے سن یا مدینے چ رہ کے حسین بادشاہ لڑ دے جان دے سن جدو یزیدی فوجیاں دے گندے خون نال میرے نانے دے روزہ اطہر دا تقدس پمال ہوئے گا میرے خون دے نال امت مزید منتشر ہوئے گی حسین نے جناب والا مدینہ چھوڑیا مکہ دی دھرتی دا رخت سفر بنیا پھر مکہ چھوڑیا حج واسطے لوگ مکہ وال حسین مکہ المکرمہ چھوڑ کے کربلا دی دھرتی سدھار گئے حسین بادشاہ امت نو بچامن دا کوئی بھی راستہ جناب والا نہیں چھوڑیا ہر عمل اپنا لائے کہ گھر گیا سب کچھ گیا مال گیا تاکہ میرے نانے دی امت بچ جائے لیکن ظاہر گئے یزیدی اقتدار دے بھوکے خواہشات دی دنیا آباد کرن والے آنے گھیرا تنگ کر دیتا آل رسول دا سات نو پانی دی بندش دا اعلان کر کے انہا دشمنی اہل بیت دا ایک نما رنگ لیکن یزیدی ملونہ نو کون دسے محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی کے ترے رہتے ہیں مرجھایا نہیں 7 گزری ہے 8 گزری ہے 9ویں دی رات بادشاہ
خود ڈیمانڈ کی تھی یزیدی کتے حیران نے حسین نے پھر جذباتی فیصلہ کر لیا یہ بھوک پیاس اضافہ ہوئے گا انہیں فیصلہ ٹھیک نہیں نومی کیوں منگی ہے تاکہ دنیا نو دس دیاں کہ میں کائنات چپنی خواہشات نانے دے دین دے تابع کرن والا پیرا قیامت تک دا پیر مولوی مرشد تاجر بزنس مین خیال کرے کہ خواہشات نو دین دے تابع کرنا حسینیت تے دین نو خواہشات دے تابع یزیدیت نومی دی رات گزری ہے ایک پاسے 22,000 دے لشکر شادیاں رنڈیاں نچ رہیاں نے رقص و سرود دیاں بزماں نے دوجے پاسے حسین دے خیمچ قرآن دی آیات دی تلاوت ہو رہی ہے چھوٹا بھی قرآن پہ پڑھ دے بڑا بھی قرآن پہ پڑھ دے حسین نے پیغام دیتا دیوبندیو سنیو وہابیو شیعو تواڈی خوشی ہوئے تے قرآن نظر آوے تواڈی غمی ہوئے تے قرآن نظر آوے تواڈے معاملات وچ قرآن نظر آوے قرآن پڑھیا گیا حسین دے خیمچ قرآن دی تلاوت آج پھر مرضی رکھ یہ تیری پتر دی شادی تے قرآن دا اچھا پیغام ہے تا پھر سلامت رہے یہ تیری دھی دی رخصتی تے قرآن دا پیغام ہے تے اللہ تینوں سلامت رکھے فرقے والی ہو تجارت بھی دین دے تابع کر دے ہو سیاست بھی دین دے تابع کر دے ہو معاملات کر دیو رات قرآن پڑھ دیا گزری ہے جی میں صبح و صادق شروع ہوئی ہے پاک امام نے فرمایا علی اکبر شبیہ رسول جی بابا اذان دے علی اکبر نے اذان فرمائی ہے پورا غلمان جھک جھک ویکھ رہے نے امام برحق مصلی تے آئے امامت فرمائی ہے اے کائنات دی آخری نماز ہے زہرہ دی اولاد دی آخری نماز ہے رسول اللہ دے شہزادیاں دی آخری نماز ہے کائنات دے مقدس گھران دی نماز ہے حسن بصری فرما دینے اے مقدس کا فام تو پہلے ڈھل جانا ہے انہاں دی آخری نماز ہے میرے امام نماز پڑھائی ہے اپنے گلشن دیاں کلیاں پھول گلشتان دے لے کے بیگنے جی میں باد خزاں چلی ہے حسین دے گلشن دے پھول کٹنا شروع ہوئے اکبر دی جوانی لٹی ہے حسین ڈگمگایا نہیں ہے اصغر معصوم دے حلق تے تیر وجی آئے حسین لڑکھڑایا نہیں ہے حسین دے سامنے عباس دے بازو کٹ گئے نے حسین لڑکھڑا نہیں ہے بادشاہ دے سامنے جناب قاسم تقسیم ہوئے لڑکھڑا نہیں ہے اتھے ایک بچہ بڑا جوان مر جاوے ماں پیو حواس کھو بیٹھ دینے ایک کتنا عظیم انسان ہے کسی چاہ کے آلے کسے نو ہتھاں تے لے کے آلے کسے نو گڑڑی اچ بن کے آلے کسے دے بازو چون کے آلے نہ لڑکھڑا رہی ہے نہ ڈگمگا رہی ہے نہ پریشان ہے او دی وجہ کی ہے کیونکہ جنہوں کندیاں تے چایا نبی جنہوں جناب لعاب دہن چٹایا نبی جنہوں خود سکھایا لکھایا نبی اے او حسین ہے ایکی میں گھبراوے جس دی مثل مثال نہ کوئی شبیر حسبوں نسبوں عرفہ آلہ اسامنیا جگدہ پیر اور سیرت ساری پاک اتے متھیوں بدر منیر آزم ایک کون ہے جڑا محمد پاک دی تصویر ڈنڈا اچھا کر رہے آئے آج کمیٹی نہ نکلے تے دین نو کنڈے رشتہ نہ لبے تے دین نو کنڈے بزنس کمزور تے دین نو کنڈے لیڈر چھٹ جائے پارٹی گھبراوے تے دین نو کنڈے کربلا دا حسین دس رہے آئے اے بھوک بھی ہوئے پیاسا بھی ہوئے لیکن محمد پاک دے دین دا جھنڈا اج چکتا ہے تک
دین دی عظمت رفت حسین نو سلام کر کے 14 صدیاں بعد اج بھی غیرت مند نمازیاں دے نغمے ہوندے نے کہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے جان بھی حسینی ہے الحمد کے اپنا ایمان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے سارا گلشن کٹ رہی ہے پاک امام نہ لڑکھڑا رہی ہے نہ ڈگمگا رہی ہے جدو سارا گلشن کٹے پھر میرے امام خود تیاری فرمائیے ایس ویلے پاندیاں کھانچو اتھرو نے فرمایا سیدہ زینب نو سمجھایا لیلہ رباب نو بلایا فرمایا میرا امتحان ختم ہو چلیے تو آڈا شروع ہومن والا ہے قدم قدم تے مشکلہ منہ پھاڑے کھڑیاں نے مصیبتاں دامن پھیلا کے کھڑیاں نے کئی راستے کئی گلیاں کئی چوک کئی بازار سہراغاز کرنے جے بس دنیا نو پتا چل جائے شبیر دا سجدہ نہیں چھٹیا تے زینب دیاں بھیڑاں تے بچیاں دے پردے نہیں چھٹے فرمایا ویرا کھانچو اتھرو دی وجہ کی ہے فرمایا اچانک خیال آ رہی ہے کہ جدو میرا اجنبی نو ہویا جبریل براق تھمایا جدو علی والخیبر چلے نبی پاک نے آپ آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا جدو وار حسین دا آیا میرے پاک امام فرما رہے نے ہر رکنو تیار میں کیتا ہے جدو میری واری آئی ہے کوئی نہیں ہے سیدہ پاک نے چادر لپیٹی ہے اے تمام برکے دا کیتا سیدہ سکینہ وجود ادھرنال لپٹیاں بابا جان اس مڑ کے نہیں آیا مینو تیرا رونا برداشت مینو نانے دے دین دا رلنا برداشت نہیں ہے پاک نبی دے شہزادے تسلی دی کربلائے معلی والپاک نے کیتا امام نے طویل خطبہ عنایت فرمایا شامیو دا پترہ میں چادر تطہیر دی ملکہ میری ماں باب العلم دا پتر میں لیکن ظاہر گئے جدو خطبہ نبی دا پتر دے وے زہرہ دا شہزادہ دے وے رخ بدل گئے شامی شام کوفی کوفے وال رخ کرنا شروع ہو گئے عمر بن سعد بولیا ایک ایک کر کے جاؤ گے ایدہ گھر لٹ لے آجے بچے ذبح کر دیتے جے ہون امتحان مک چلے آجے ہون تو آڈا ٹائم ختم ہو چلے آئے آؤ انعام بل بڑھئے یزید دا قرب پائیے سامنے نہ رکھو کسے نے پھر پتھر مارے پھر کسے برچہ مارے پھر کسے تیر مارے پھر کسے تلوار دا نشانہ بنایا علامہ ابن جوزیہ کھدینے ایک امام دے پیر ہنچ پہ وسط ہوئے 34 زخم تلواراں دے لگے 33 زخم نیزیاں دے لگے میرے امام وجود پر قرار نہ رکھ سکے زمین کربلا دے انج جائے جویں قرآن رہل تو گردائے بے دل خو انج گھوڑے ڈگا جویں ڈگ پیا ورک قرآنو بے دردی دی اوڑک ہو گئی ایک کوک اٹھی اسمانو آج جنازہ میرو وفادہ اٹھ چلے ایس جہانو آزم حسین دا ڈٹھا نہیں کیتی ہائے زبانو امام علی مقام نے زور لایا سجدے والی کیفیت بنائی ہے سر با سجود ہو کے
تسبیحاں شروع کی تیاں علامہ ابن اسیر رکھ دینے مخالف فوج تو اعلان ہویا کون ہے جڑا حسین دا سر لے کے آئے عمار عبداللہ نام میرے قدمہ دیا گھٹ پاک امام سنیے فرمایا کون ہے میں کہا عبداللہ کیویں آنا ہے تیرا سر لینا آیا فرمایا ظالمہ تو تے میرا قاتل ہی نہیں میں نو میرے قاتل دیا نشان نانے نے او دا نا ہی نہیں ہے تو میرے خون ہاتھ رنگین کر کے کیوں جہنم دائیں دن بڑھنا چاہنا ہے او دے ہتھوں تلوار گری ہے اپنے لشکر دوال منہ کر کے آدھا صفا کو ظالم و درندے ہو آج پہلی باری میں انسانیت میراج تے ویکھی ہے ایڈا لجپال سخی جے حسین او دی سانساں دی ڈوری کٹ رہی ہے بچے کٹ چکے نے گلشن لٹ چکی ہے آخری ویلے نانے دی امت نو جہنم تو بچاون دیاں بولیاں پیا بولدا ہے پھر شمر لئین کے بڑھیا امام پاک والا امام دی ادائیگی وچ مصروف نے سید نصیر الدین نصیر نے اس مرحلے نو قلم بند فرمایا کہ کیسا عابد ہے جو مقتل کے مسلح پر کھڑا کیا نمازی ہے کہ بے خوف عدو سجدے میں گئے اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ جیسے خود ذات پیمبر ہو بہو سجدے میں گئے ابن زارا اس تیری شایبہ جت پر سلام سر پہ قاتل آ چکا ہے سجدے میں گئے انہیں سر تے خلق تے خنجر چلایا امام پاک نے تسبیحات دی ادائیگی فرمائی ہے اے نبی دا نواسا بارگاہ کے قدس حاضر ہو گیا نہ لڑکھڑایا ہے نہ ڈگمگایا ہے وجہ کی ہے کیونکہ میرے پاک نبی دے غلاموں ایک روایت ابن عباس ام سلمہ دیئے امام غزالی تو بیحقی مسند احمد دے مشکات تک روایات موجود نے فرمایا مصطفیٰ نو ویکھیا حضور شیشی اچ کربلا وچ خون جمع کر رہے نے فرمایا خون لے گئے امت نے میرے پتر نو شہید کر دیتا ہے میں حسین تے او دے ساتھیاں دا خون جمع کر جدی شہادت نبی دیاں کھانم نے او میرا حسین ہے جدو شہادت دی شام ڈھلی ہے ہر پاسے بکھرے ٹکڑے میں نبی دی شہزادی سیدہ زینب فرمان دیئے محمد علیک اللہ وملک السماء هذا حسین بالعراء مزمل بالدماء مقطع الاعضاء وبناتك سبايا وذريتك مقتلہ تینو سلام ہوئے آسمان دے فرشتیاں دا سلام ہوئے جڑے حسین نو بوسے دیتے سانی او حسین تے ویکھ لے خاک پیڑ دیئے جندیاں تے سوار سی اج زمین تے گری ہویا ہے نانا او دے جسم دے جوڑ بھی سلامت نہیں نے نانا تیرا پتر حسین خود گری آئے جنہوں خطبے چھوڑ کے چکدا رہے ہیں اج حسین خود ڈگے تیرے دین نو نہیں سو ڈگن دیتا میرے نبی دے پیارے غلاموں سیدہ نے جدو نغمہ ترانہ پیش کیتا ہے آدھے نے ہر دشمن اپنا پرایا رویا ہے
صحابیہ فرماندیاں نے پانی دے مٹکے خون نل تر رو گئے جڑا شہیدیاں اپنے اونٹ ذبح کیتے خون اندر آئیں دے درخت لاؤنا دیاں جناب کڑوے ہو گئے انہاں دے اونٹاں دا گوشت علامہ سیوطی سمیت 26 محدثین آندن آسمان تے سرخی چھا گئی زمین روئیے بیت المقدس تک جتھو پتھر خون رسیا نظر آ رہے لیکن اے دیتے ظالمہ بس نہیں کی تھی حسن بصری فرما دینے انہاں اپنے گھوڑیاں دے سمانال انہاں دے پاک مقدس وجود نو پامال کرن دی کوششاں کی تیاں جس میں اتھر تو کسے ظالم نے پجامہ کسے نے قمیض مبارک کسے نے انگوٹھی مبارک کسے نے نالیت مبارک اتاریے پھر انہاں دے مقدس اجساد دے مقدس سرانو نیزیاں تے بلند کر کے وہ اپنے انعام لئی ٹرے نے آدھے نے جدو کوفے شہر وال گئے نے عالم اس ویلے کیفیت عجیب ہے ہر ایک بندہ پریشان و مسترب سے میں ہویا ہے کون پردیسیاں نال کھڑے کون آل رسول دی گل کرے کون محمد پاک دے خاندان نال کھڑا ہوئے لیکن خدا دیاں کرنی ایسیاں نے جڑے گھر وچ سر حسین گیا انہاں دے ظلم دی وجہ تو وہ گھر اجڑ دے گئے جنہاں ظلم کیتا وہ نسلہ اجڑ دیاں گئیاں ظلم تے بربریت کرن والے ہمیشہ تاریخ اسلامی وچ لعنت تے گالی تے بددری عورتے معروف ہوئے ادھر آمن والے عبید اللہ ابن زیاد جیسے بدبخت نے امام علی مقام دے سر انور نو جدو دے سامنے رکھے اس نے چھڑی چاہیے چھڑی پاک امام دے دندات مبارک تے رکھیے حضور رحمت کونین دا مقدس صحابی چیخ اٹھے فرمایا ظالمہ میں نو اللہ دی کبریائی دی قسم ہے جتھے تو چھڑی رکھیے میں تھے محمد پاک نو لب رکھ کے چم دیاں ویکھے آئے آدھا میں نو تیری صحابیت دا احساس نہ ہوگا میں نشان عبرت بناندہ فرمایا تیرے چمڑ تے بدبخت لعنت تیری ماں تینو روے تینو میری صحابیت دا تے حیا گئے تینو نبیاں دے سوار دا حیا نہیں آلو رسول اللہ دے شہزادے دا حیا اے لالچ واسطے اگے منزل بر منزل ٹریا انہاں دی خواہش شہراں وچوں بازاراں وچوں شہراں جاؤ اعلان کر دے جاؤ بغاوت کرن والیاں دا حشر گوے گا والیاں دی حالت ہوے گی آواز دیتا جائے گا لیکن انہوں کون دسے محمد دا گھرانہ ہوئے جس دھرتی تو گیا نور بن دے گئے ایک گرجے تو گزرے گرجے دے کلیسے والے راغب نے ویکھیا انہیں آکھیا جتھے سر رکھئے اتھو نور دیاں شعاواں نکل رہیاں نے رات دی طریقی آکھے سر میں نو دے دو منہ منگی قیمت پالو انہاں کہتے نو کی لبنا ہے انہاں کہا میں نو اس چیز دی خواہش نہیں ہے کی لبنا ہے میں جڑی کیفیت اس سر چو انوار و تجلیات دی ویکھیے او میں نو بتائے انہیں بدلے وچ اشرفیاں دیاں پوریاں دیتیاں انہیں اہل بیت دے مقدس سرانو لیا آندے نے رات انہاں موز رات اس راغب دی بھی گزری ہے انہاں اپنے نصیباں وچ پختی سمیٹی ہے اس راغب نے اپنے نصیباں محمد پاک دی غلامی نل جوڑ کے خیر برکت پائی ہے اے ظلم تے تشدد اپنے وال مسلسل انہاں بدماش ایار مکارانوں موڑ دی ہوئی اہل بیت اطہار دی مقدس مزید حسن بخش دی ہوئی جدو یزید ملعون دے دربار قافلہ پہنچیا اتھے محدثین و مورخین نے مختلف کلام کیتے مکاری دے پیش نظر